السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایکو بند کر کے نا صحیح آواز رکھو۔ نحمدہ ونصلی علی رسولہ الکریم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ یا ایہا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا صدق اللہ العظیم۔ رب العالمین دی حمد و ثنا کبریائی اور بڑائی تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء محبوب خدا حبیب کبریاء آمنہ دلال اور ساری کائنات سردار حضرت محمد رسول اللہ بلند آواز نال درود پڑھو۔ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے۔ اللہ والوں اور کتاب و سنت دے پروانوں، اللہ ذوالجلال والاکرام نے اپنے محبوب پیغمبر علیہ الصلاۃ والسلام عظمتہ شانہ دے نال نوازیا۔ ایک شان ایک مقام اللہ پاک نے اپنے محبوب نو یہ بھی عطا فرمایا کہ بیت اللہ تو لے کے بیت المقدس تک اور بیت المقدس تو لے کے ستا سمانہ تو اوپر تک دی سیر کروائی۔ مسند احمد دی روایت نبی پاک علیہ السلام فرماندے نے مررت لیلۃ اسری بی الرجل
मुगीस फिन नूरिल अर्श। मैं मिराज दी रात देखिया कुछ लोग अल्लाह दे अर्श दे थले रब दे नूर अंदर गोते लगा रहे हैं। कहो सुभान अल्लाह। इंज समझो अल्लाह दे अर्श दे थले नूर अंदर नहा रहे ने। आका फरमाते ने मैं पूछया जबरील आ केड़े खुश नसीब लोग ने जेड़े रब दे अर्श दे थले नूर अंदर गोते लगा रहे ने। आका फरमाते ने मेरे सहाबा मैनू जबरील ने दसिया सोनिया इन्हां विचों एक ओ बंदा है, ओ केड़ा? फरमाया वालिसानुहु रुतबन मिन ज़िक्रिल्लाह। फिर कहो सुभान अल्लाह। अजे इब्तदा हुई है, इंशाअल्लाह रात गए तक बड़ा अजीमो शान फकीदुल मसाल ये प्रोग्राम इंशाअल्लाह जारी रहना है। मैं दुआ करना अल्लाह जिन्ना दोस्त अहबाब ने इस प्रोग्राम वास्ते मेहनत कोशिश कावश खर्चा किया अल्लाह या जेड़े आए ने अल्लाह सारे दे कारोबार रिज़्क च बरकत अता फरमा। उची आमीन कह छो। एक दुआ और करन लगा अल्लाह आ तेरे बंदिया 259 चक दी मस्जिद दे अंदर नमाज पढ़ी। अल्लाह सानू बैतुल्लाह मस्जिद नबवी अंदर भी नमाजा पढ़न दी तौफीक अता फरमा। बड़ी तवज्जो नाल दिल जमी नाल अज दा बयान सुनो। रमजान करीब करीब है। मैं कुछ बातां बड़ियां जरूरी तुसा हबाब की खिदमत इंशाअल्लाह पेश करनियां ने। फरमाया सहाबा जबरील ने मैनू दसिया पहला बंदा वालिसानो रुतबन मिन ज़िक्रिल्लाह। ओ बंदा जेड़ा अल्लाह दा जिक्र करदा जिंदी जबान अल्लाह दे जिक्र नाल तर रहिंदी है। कदी सुभान अल्लाह पढ़दा, कदी अल्हम्दुलिल्लाह पढ़दा, कदी अल्लाहु अकबर पढ़दा, कदी ला इलाहा इल्लल्लाह दे तराने गांदा, कदी ला हौला वला कुव्वता इल्ला बिल्ला पढ़दा। लेकिन लोगों सुनो अज दे दौर दे अंदर साडियां ज़बानां गाणियां नाल तर रहिंदियां ने। साडियां ज़बानां मरासियां दियां जुगतां नाल तर रहिंदियां ने। अज दे दौर दे अंदर साडियां ज़बानां झूठ दे नाल तर रहिंदियां ने। नाल ना भाईओ अपनी ज़बान अल्लाह दे जिक्र नाल तर कर लो। कुरान पढ़िया करो, अल्लाह दा जिक्र करया करो, अल्लाह दी तस्बीहात बयान करया करो। क्यों लोगो जिक्र अल्लाह दा बड़ा नराला टूटे दिलां नू जोड़न वाला।
ذکر رب دا جڑا ہوندا میں پریشان رہنا میرا دل ٹوٹیا ٹوٹیا رہندا ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلاں نو جوڑن والا تو ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول بڑے بڑے ایتھے پھیرا پا گیا آخر وچ خاک سما گیا بستر کر گئی گول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول وچ قبر دے بڑا ہنیرا کوئی نہیں اوتھے ساتھی تیرا تو قبر دا ساتھی ٹول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول او لوگو جبریل آندا سونیا ایک او بندہ جڑا رب دا ذکر کردا ہندی زبان اللہ دے ذکر نال تر رہندی ہے آقا فرماندے نے جبریل مینوں دسیا سونیا دوجا او بندہ جڑا رب دے گھر نال بڑا پیار کردا اے ایندا پیار بڑا رب دے گھر نال اللہ سانو بھی رب دے گھراں نال پیار کرن والا بنا دے رب دے گھر نال پیار بڑا کدی آندا مسجد دی صفائی کر دیندا مسجد دیاں صفا ستیاں کر دیندا مسجد دے معاملات ویندا فلاں چیز خراب ہے اونوں بنوا دیندا فلاں چیز چاہیے او اپنے پیسیاں دے نال لیا کے مسجد چ لگا دیندا اور ایک نماز پڑھدا دوجی دا فکر دوجی پڑھدا تیجی دا فکر تیسری پڑھدا چوتھی دا فکر اے ایندا دل رب دے گھر نال بڑا لگا تے آقا فرماندے نے اے دوسرا بندہ مینوں جبریل نے دسیا سونیا تیسرا او بندہ اے جیڑا اپنے ماں باپ دی بڑی قدر کردا اے ماں باپ دی قدر کرن والا اللہ ساڈے نوجواناں نوں ماپیاں دا قدردار بنا دے کہہ چھڑو آمین او قدر کرو قدر اے نعمت اگر چلی جائے تے دوبارہ بولو نہیں لب کوئی بھی نعمت بیوی فوت ہو جائے دوبارہ مل جائے گی او بھائیو کاروبار ختم ہو جائے محنت بندہ کرے دوبارہ لب جاندہ ہے اور دکان ختم ہو جائے دوبارہ مل سکتی ہے مکان گر جائے بندہ دوبارہ بنا سکتا ہے ماں باپ ٹر جائے دوبارہ بولو دوبارہ نہیں لبدا اللہ جنہ دے زندہ نے انہاں نو قدر دی توفیق عطا فرما جنہ دے فوت ہو گئے جنت چ اعلی مقام عطا فرما اساں لوگ قدر نہیں کرتے جنہ قدر کیتی ہے غور فرمانا سیدنا اسماعیل علیہ السلام باپ آیا ابراہیم علیہ السلام ملن واسطے ملاقات نہیں ہوئی تے تر گیا باپ آئے تے اجے گھر نہیں پہنچے تے پتہ کی آمدے نے اے تے خوشبو میرے ابے دی جاپ دی حضرت نو تانگ ہے سی ملنے دی باپ دی گھر آمدے تے پوچھ دے دسو ہستی کوئی آئی ماپیاں دی خوشبو اللہ وکری بنائی آمدی ہے اونو جندے دل دی صفائی
او لوگو جبریل آمدے نے سونیا تیسرا بندہ ماں باپ دی قدر کرنا والا ماں باپ نال پیار کرنا والا آؤ لوگو توجہ فرمانا تے حشر نو اللہ پاک نے نیکی دا بدلہ دینا دنیا تو بندہ جان لگا توجہ فرمایا جے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا او کیسا نبی عظمتہ والا کیسا نبی شانہ والا جنہ دے متعلق میں پیار دی بات کرنا چاہنا میں کیا لوگو سونا مکھڑا تے زلفان کالیاں پھر کہو سبحان اللہ اے سونے دا تذکرہ ہون لگا ذرا توجہ کری جھوم جایا جے سونا مکھڑا تے زلفان کالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں پیار میرے آقا دا سینے وچ ہووے جگہ تھوڑی رہن لئی مدینے وچ ہووے ویکھا رج رج روزے دیاں جالیاں ویکھا رج رج روزے دیاں جالیاں سونا مکھڑا تے زلفان کالیاں دوستا قرآن دیا محفلاں سجایا کر اے قرآن دی محفل ہی ہے نا کیوں جی اے تکمیل قرآن تے بچیاں نے طالب علماں نے قرآن پڑھیا تسا خوشی اندر آ کے پروگرام کروایا اللہ جنہ بچیاں قرآن پڑھیا قرآن دے کاری تے عالم بنا دے اچھی آمین کہہ دیو اللہ اے مسجد دی انتظامیہ اور قاری صاحب احباب اللہ انہاں نو استقامت عطا فرما انج دیاں قرآن دیاں محفلاں سجاندے رہن غور فرمایا جے اور ایک قرآن توجہ فرمانا میرے آقا علیہ السلام نے سیدنا ابو ہریرہ قید رضی اللہ تعالی عنہ نصیحت فرمائی آقا فرماندے نے ابو ہریرہ قرآن پڑھیا کر قرآن پڑھایا کر قرآن سنیا کر قرآن سنایا کر قرآن سکھیا کر قرآن سکھایا کر اللہ دے نبی جی میں قرآن پڑھاں اگے پڑھاواں قرآن سناں اگے سناواں قرآن سکھاں اگے سکھاواں کی ملے گا فرمایا ابو ہریرہ اگر تو اے عمل کرے گا ایک وقت آنا دنیا تو چلے جانا روح پرواز کر جانی ہے اللہ نو پیارے ہو جانا قبر دے اندر جانا ابو ہریرہ جدو قبر اندر جائے گا تیرے قرآن پڑھن پڑھام دی وجہ تو سنن سنام دی وجہ تو سکھن سخام دی وجہ تو اللہ دے 70,000 نورانی فرشتے روزانہ تیری قبر تے آکے رحمت تے بخشش دیا دعاواں کر دے رہن گے اے مقام قرآن پڑھن دا تائی میں کہہ رہا او دوستا قرآن دیا محفلاں سجایا کر دن رات سونے تے درود تو پچھایا کر رہن گیا صدا
خوشحالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں پاک قرآن دے حرفاں نو ویکھ لو سورتاں نو ویکھ لو یا سطراں نو ویکھ لو اے جملہ آخری چنگا لگے سبحان اللہ دی گونج آنی چاہیے پاک قرآن دیاں سورتاں نو ویکھ لو سطر سورتاں پاک قرآن دیاں حرفاں نو ویکھ لو سورتاں نو ویکھ لو یا سطراں نو ویکھ لو انج لگدا جویں آقا دیاں زلفاں نے کالیاں پھر کہو سبحان اللہ غور فرماؤ سینے ٹھنڈ پہ انج لگدا جویں آقا دیاں زلفاں نے کالیاں سونا مکھڑا تے زلفاں نے کالیاں یوسف نو ویکھن گئیاں انہاں انگلاں سی کٹیاں آقا دے غلاماں نے جانوار سٹیاں میرے محبوب دے پروانے پیغمبر دی عظمت دی خاطر حرمت رسول دی خاطر اور بھائیوں پیغمبر دی شان دی خاطر اور اسلام دا پرچم بلند کرم دی خاطر بدر دے اندر احد دے اندر خندق دے اندر میرے پیغمبر دے صحابہ نے تن من دن سب کچھ قربان کر دیتا ہے پھر اللہ پاک نے مقام دیتا رضی اللہ عنہما ورضوا عنہ کہو سبحان اللہ انشاءاللہ دین واسطے غلبہ اسلام واسطے حرمت رسول واسطے جان پیش کرنی پہ دیو گے ہاتھ کھڑے کر کے وعدہ کرو گے انشاءاللہ اور سنو پاکستان مرکزی مسلم لیگ دا پیغام میں پاکستان مرکزی مسلم لیگ دا کارکن ہوم دی حیثیت نال تواڈے تک پیغام پہنچانا چاہنا انداز بدلدا رہندا ہے طریقہ بدلدا رہندا ہے حالات دے پیش نظر معاملات چلتے رہندے نے لیکن میری جماعت دا اکو ہی منہج ہے جڑا اصل منہج ہے اوے کافراں دے خلاف جہاد کرنا کی کرنا ہے بولو کی کرنا ہے ساتھ دیو گے انشاءاللہ ہاتھ کھڑے کر کے وعدہ کرو ساتھ دیو گے قدم نال قدم کندھے نال کندھا ملا کے ترنے کب تک جہاد کرنے جب تک اللہ دی سرزمین تے پیغمبر دا ایک بھی گستاخ زندہ اللہ دے رسول دا ایک بھی باغی زندہ انشاءاللہ جہاد کر دے رواں گے کافراں دیاں گردناں تن تو جدا کر دے رواں گے انشاءاللہ بلند آواز نال بلند آواز نال ختم نبوت رسول پر مولانا سیف اللہ ربانی صاحب امریکی صدر آنگا میں فلسطین تے حملہ کروں گا او کرتے سہی انشاءاللہ تیرا انجام او ہوئے گا جڑا بدر دے اندر کافرہ دا انشاءاللہ ہویا سی اسا انشاءاللہ پیچھے ہٹن والے اچھی بولو ہٹن والے نہیں جہاد لو دنیا دی کوئی طاقت روک نہیں سکتی او بھائیو
غور فرماؤ شہادتاں ہو رہیاں نے اے شہادتاں شہیداں دا خون رائے گا نہیں جائے گا رنگ لے آئے گا اور رنگ ایسا آئے گا فلسطین فتح ہوئے گا اور اقصی آزاد ہوئے گی امریکہ تباہ برباد ہوئے گا اسرائیل دے یہودی جہاد دی برکت نال تباہ برباد ہون گے پوری دنیا تے اسلام دا پرچم بلند ہو کے رہے گا جنہوں یقین ہے اچھی کہو انشاءاللہ انشاءاللہ ہو کے رہے گا کیوں آدھنا اسی پیغمبر دے دیوانے ہیں اسی صحابہ دے پروانے ہیں صحابہ دے نقش قدم تے چلن والے ہیں کون صحابہ نے یوسف نو ویکھن گئیاں اونا انگلا سی کٹیاں آقا دے غلامانے جانوار سٹیاں جان سارا نے شہادتاں نے پالیاں جان سارا نے شہادتاں نے پالیاں سونا مکھڑا تے زلفاں نے کالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں بات دور نکل گئی میرے آقا فرماندے نے وہ نیکی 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 کرنے والے ہو قرآن پڑھنے والے ہو روزے رکھنے والوں اللہ دا ذکر کرنے والوں قرآن دی تلاوت کرنے والوں قرآن پڑھنے پڑھانے والوں قرآن دیا مجلساں دے اندر آکے قرآن سننے سنانے والوں اللہ دے کرانال پیار کرنے والوں دینی مجلساں دے اندر آکے بیٹھ کے سننے سنانے والوں میں تواڈے متعلق بات کرن لگا آقا فرماندے نے ایک وقت آئے گا بندہ دنیا تو ٹر جائے گا روح پرواز کر جائے گی وہ لوگوں جانا تے ہے ہی جیڑا آیا انہیں جانا ہی جانا ہمیشہ رہن واسطے کوئی نہیں آیا ہر بندہ جیڑا بھی دنیا تے آیا انہیں جانا ہی جانا کیوں قرآن کہہ رہا ہے کل من علیہا فان کتے قرآن کہہ رہا ہے کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفُّونَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ کتے قرآن اعلان کر رہے ہیں قُلْ إِنَّ الْمَوْتَ الَّذِي تَفِرُّونَ مِنْهُ فَإِنَّهُ مُلَاقِيكُمْ ثُمَّ تُرَدُّونَ إِلَى عَالِمِ الْغَيْبِ وَالشَّهَادَةِ فَيُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ او جیڑا آیا جانا ہی جانا کسے بھی ہمیشہ نہیں رہنا تائی تا کوئی کہن والا کہہ رہا ہے آ میں تیری بولی چ سمجھا جاوا جی ٹر جانا کر دے پرونے نے کر جی ٹر جانا کر دے پرونے نے ویڑا سجیا سجایا رہ جانا غور کری غور جی ٹر جانا کر دے پرونے نے
जेड़ा सजया सजाया रह जाना तेरे तियां ते पुत्रा ने रुल जाना यारा भुल दिया भुल जाना तू बैठा खोल पटारी है तेरे सर ते मौत शिकारी है उड़ जाना पंछी तेरे ने पिंजरा खुलिया खोलाया रह जाना ओ तेरी बीवी नाज जो कर दिए अज लाश नू वेख के डर दिए ओ वीरा कफना पहना के ढोरना चेहरा छुप दिया छुप जाना ओ जिदो यार महफल सजावणगे तेरी याद विच आंसू बहावणगे ओ गल्लां याद ते तेरिया रहनियां ने नक्शा भुल दिया भुल जाना सदा बाप न रहना माईए बिछड़ जांदे भैना तो पाईए ओ वीरा बाजो भैना की जीना बुआ तक दिया रह जाना टुर जाना किसे दा बाप टुर गया किसे दी मां टुर गई है किसे दा भरा टुर गया किसे दी भैन टुर गई है किसे दे बेटे चले गए ने चले असी भी जाना वो लोग इधरों रूह निकली दुनिया तो बंदा रुखसत होया प्रू परवाज कीता है घर आ लिया घड़ी भी ला लेनी है गूठी भी उतार लेनी है कपड़े पाए ने वो भी उतार लेने ने जेब च पैसे ने वो भी निकाल लेने ने ये बंदा बेहरकत पिया मियाँ साहब इनू वजू करवांदे ने मियाँ साहब गुसल देंदे ने फट्टे ते पा दिता जांदा सारियां चीज़ां उतार लिया जांदियां ने लेकिन नबी पाक फरमाते ने जिन्हें ने नेक अमल कीते ने ओ नेक अमल इंदे सीने ते आ जाणगे कहो सुभान अल्लाह नेक अमल इंदे सीने ते आ जाणगे ओ लोगो सुनो ध्यान नाल नेकी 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 करने वाला फिर इनू कबर अंदर उतारिया जांदा है कबर च जदों उतारिया जांदा मिट्टी पा दिती जांदी है मेरे आका फरमांदे ने इंदे सिर पासे नमाज खड़ी हो जाएगी इंदे सज्जे पासे कुरान खड़ा हो जाएगा खब्बे पासे रोजा खड़ा हो जाएगा पैरां वल जिहाद खड़ा हो जाएगा नेकी करदा नेकियां करदा है इत्थे ही बस नहीं सुनी ते आम नाल तवज्जो करी रमजान दा महीना आ रहा है नेकियां दा महीना आ रहा है मौसम बहार आ रहा है उस हवाले नाल तेरी अपनी कोई तरबियत करना चाहना वा आका फरमांदे ने अर्रजुलो हसनल वजी व हसन सियाब की मैंने एक कब्र वाले को एक नौजवान आएगा जिंदा चेहरा भी सोना जिंदे कपड़े भी बड़े प्यारे ने आतिया बुर्री ते इंदे कोलों खुशबू भी बड़ी प्यारी आएगी ते आने
والا قبر چکے گا فقالا ابشرو او قبر والے آپ خوش ہو جا میں تینوں خوش خبری دین آیا تے قبر دے اندر بندہ لیٹیا کہے گا من انتا تو کون ہے اے کہے گا تو میں نو نہیں جاندا میں تیری نمازاں کہو سبحان اللہ میں تیری نمازاں میں تیرا قرآن پڑھیا ہویا ہوں میں تیرا صدقات و خیرات اور میں تیرا ذکر میں تیرا جہاد کیتا ہویا ہوں او بھائیو نیک اعمال قبر دے اندر کم مان گے ادھر بندہ قبر چ لیٹیا تے ایندے کول ڈرونی شکل لے کے ایک شکل آئے گی ڈرونی ہوئے گی بدبو آ رہی ہوئے گی یہ کہے گا قبر والا میں تے اگے ہی بڑا پریشان عذاباں اندر مبتلا ہوا تو کون جڑا میری مصیبت دے اندر اضافہ کرنا ہے یہ کہے گا میں نو جاندا نہیں میں تیری برائیاں میں تیرا گناہ ہاں میں ہاں جی ہو گیا ٹائم میں تیرا جھوٹ ہاں میں تیرا فلاں ہاں میں تیرا فلاں ہاں اس واسطے بھائیو غور فرماؤ نیک اعمال جڑے بندے نو کیتے ہونگے او قبر اندر حشر اندر آخرت اندر کم مان گے برائی کیتی ہوئے گی انہاں دی سزا دتی ماشاءاللہ اللہ پاک علماء دا آنا قبول و منظور فرمائے اللہ تو آنا بھی قبول فرمائے تو آؤ بات مکائیے نیک اعمال دے والے نال آہو نہ رب دے در تے سارنو جھکا پیچھے کم آنے نے تیری التجا اٹھے زمین مربع تے گڈیاں نہ ہو سن تے جیبا کفن نال لگیاں نہ ہو سن تیرے بینک بیلنس نہ کر سن وفا اسٹیج دی طرف اشارہ ہو گیا اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ